جس طرح نمازاں اللہ رب العزت نے فرض فرمائیاں، اسی طرح اللہ رب العزت نے نماز جمعہ بھی مسلمانوں تے فرض عطا فرمایا۔ تو یہ ماہ مبارک جس دی اج 10 تاریخ ہو گئی، شعبان شریف دا مہینہ، انبر والا مہینہ، رحمتاں برکتاں والا مہینہ، فضیلتاں والا مہینہ، یہ عبادت کرن دا مہینہ اور درخت دا پھل پکن دا مہینہ۔ اس امت دی رہنمائی میرے محبوب علیہ السلام نے اس طرح فرمایا کہ یہ ماہ مبارک اللہ دا مہینہ ہے۔ میرے محبوب فرمایا کہ میرا مہینہ ہے، جڑا بندہ اس وچ عبادت کرے گا، فرمایا کہ میں اس کو اللہ دی بارگاہ وچ اجر لے کے دیواں گا۔ اور آج دا دن فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون، 10/11 یہ سانوں اس آیت دی تفسیر دستی ہے کہ فرمایا کہ فاذکرونی اذکرکم، کہ تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا۔ تو دنیا تے میرا نام لے، میں تیرے مرن تو بعد بھی چرچا کراں گا۔ اج ویکھ لو کسے نوں پیو تو دادے دا پتہ نہیں ہے، دادے دا نام پردادے دا نہیں آندا، کوئی زیادہ پیو تک یاد رکھدا یا دادے تک یاد کر لیندا ہے۔ لیکن سرکار غوث اعظم رحمۃ اللہ علیہ کتنے عرصہ ہو گیا، کتنے عمر ہو گئے، کتنے ہزار سال ہو گئے اس دنیا تو گئے ہوئے نو، تو جدوں بھی 10 دا دن آندا ہے تے ہر مسلمان دے دل وچ ایویں محبت اجاگر ہوندی ہے کہ جویں ساڈے سامنے بیٹھے۔ یہی ہے کہ اللہ دا وعدہ کہ تو مینوں یاد کر تے میں تیرا چرچا کراں گا۔ انہاں ساری زندگی اللہ دی مننی، اللہ دے حکماں دی اتباع کردے رہے، پیارے محبوب علیہ السلام دے طریقے کار نو اپناتا ہویا زندگی بسر کیتی۔ اللہ اج انہاں دی قبراں تے کروڑا رحمتاں، اور انہاں دے مرن تو بعد بھی، یعنی ظاہری دنیا دے جان تو بعد بھی اللہ نے نہ انہاں دا زندہ کیتا، فرمایا کہ تسی دنیا تے مینوں یاد کرو، جدوں تسی قبر وچ جاؤ گے ادوں میں تانوں یاد رکھاں گا۔ تے جدوں اسی دنیا تے ویکھدے پے ہیں کہ اللہ نے انعام دیتا ہے، انشاءاللہ قیامت والے دن بھی اللہ انہاں بنداں نوں انعام دے گا۔ انہاں دے صدقے اللہ رب العزت انشاءاللہ ساڈے جے گنہگاراں دی بخشش فرماوے، کیونکہ اتنے نیکیاں کام نہیں آنیاں، اتنے وسیلے کام آن گے، اتنے سانوں انہاں بزرگاں دے نقش قدم تے چلنا یہ کام آوے گا۔ اور ساڈا تے اگر اللہ رب العزت حساب لوے نا تے اسی ایک ایک اس دی نعمت دا بھی بدلہ نہیں دے سکتے۔ کہ ایک روایت وچ آندا کہ ایک بندہ جنہیں بڑیاں نیکیاں کیتیاں تے قیامت دن اللہ رب العزت فرمایا کہ میرے بندے جنت تو آدھے عملہ نہ لینی ہے کہ میری رحمت نہ۔ اس بندے دے نیکیاں اتنی آئیاں، خیال آیا کہ میں تو گناہ کیتا ہی کونی ساری زندگی، اور کہ مولا میں آدھے جڑے نیکیاں کیتے نا انہاں دے بدلے جنت دے۔ اللہ نے فرمایا کہ فرشتو اس میرے بندے نو وکھاؤ کہ میرے فضل تو بغیر کچھ ہی نہیں ہے، کہ جڑے نیکیاں بھی میرا فضل ہے، میری رحمت ہے۔ فرما دے کہ جنت دا سیر کرامنا شروع کر دیتے اترے پاس، تے راہ وچ ترے لگ گئے، پیاس لگ گئی، آکھن لگا فرشتو پانی، تے فرما کہ اللہ کو پوچھنے قدرت دی آواز آئے کہ میرے بندے نو آکھو کہ نیکیاں دا چوتھا حصہ دے وچ تے گلاس پانی دا دیساں۔ تھوڑا ہور گیا، اگے ادھیاں نیکیاں اگے گیا، تریا حصہ اگے گیا، 4 گلاساں دے بدلے ساریاں نیکیاں دے تے ویلا، اجے تک جنت دی سیر پوری نہیں ہوئی۔ تے فرمایا کہ انہوں واپس لے آؤ، تے پوچھا کہ بندے ہن دس نیکیاں نال جنت لینی ہے کہ میرے فضلاں نال؟ کہ تیریاں نیکیاں تے آئے ہیں جڑے میرے 4 گلاس پانی دے تو دنیا تے پیچھے آئے، انہاں دے بدلے نیکیاں تے ساریاں تیرے مک گئیاں، تے تینوں میں تندرستی بھی دتی، تینوں میں ایمان دی دولت بھی دتی، تینوں میں صحت بھی دتی، میں تینوں رزق بھی دتا، تے تو میری کیڑی کیڑی نعمت دا شکر ادا کرتے۔ ادو بندے نے عرض کی اللہ کہ تیرے فضلاں دا تینوں واسطہ، تیرے فضلاں دا فضل تو بغیر کچھ نہیں۔ اے وہ ہستیاں کہ جنہاں نے اللہ نے فضل جنہاں تے کار چھڈیا، جنہاں جو سرکار غوث اعظم رحمۃ اللہ علیہ دی، یار انہاں دی زندگی ویکھو، آخر وہ بھی انسان آئے نا، وہ بھی بندے آئے،
انہاں دی اولاد بھی ہے، بیوی بھی ہے، بچے بھی، سارا کچھ آ، لیکن اج اسی آنے جی وہ تو بندے کر کے ساڈا اپنا نہیں جاتا۔ اے نمونہ اللہ نے سانو دکھایا کہ نبی اللہ نے بشر بھیجے، انسان بنا کے بھیجے، تاکہ کوئی یہ نہ آکھے کہ یار یہ تو نبی ہے تے کر کے ساتھ تو نہیں ہوندا، کیونکہ اللہ نے فرمایا کہ محبوب یہ تہاڈا جڑا طریقہ کار ہے نا سارا ہی یہ صرف امت واسطے ہے، کی کچھ میرے کریم آقا نے نہیں کیتا۔ یار ہوے اللہ دا یار تے لوگ پتھر مارے، ہوے اللہ دا یار تے لوگ تانے دے، یہ کدے ہو سکتا ہے؟ ہوے اللہ دا یار تے پھر 3 دن گھرے پکے نے، مہینہ مہینہ گھرے کچھ نہ پکے، صرف کی ہے کہ میرے امتیاں نو پتہ لگ جائے۔ یار انہاں دے یاراں تے انہاں دے غلاماں کول اتنا کچھ حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، آج سرکار میرے کریم آقا نے ایک دن فرمایا کہ آج میں رات آدھے یاراں دے محل ویکھے، یاراں دے رتبے ویکھے، ابو بکر صدیق دا رتبہ ویکھا، فرمایا کہ ایک ایسا بندہ ہے جنوں ہر دروازے تو صدا ہو رہی ہے کہ یار اے دروازے تو آجا جنہ داخل ہو جا۔ کہ آج کہتے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کون بندہ؟ فرمایا کہ میرا ابو بکر ہے۔ پھر فرمایا کہ میں ایسا محل ویکھا جنت وچ جڑا سارا نالوں سونا، میرا دل آیا، میرا خیال آیا کہ یہ کسی نبی دا محل ہوئے گا۔ فرمایا کہ میں سمجھا کہ میرا محل ہے۔ سرکار اندر جاواں لگے، یا رسول اللہ کہ یہ تہاڈا نہیں ہے، یہ تہاڈے غلام عمر دا ہے، اتنا سونا محل ہے۔ فرمایا کہ پھر عثمان غنی دا، پھر علی پاک رضی اللہ عنہ دا گھر ویکھا، تے فرمایا کہ عبدالرحمان پھر میں تینوں ویکھا تے تو سانو نال ملا۔ کافی دیر میں انتظار کیتے تے مینوں انج معلوم ہویا ساڈی زبان وچ کہ تو کدھر خسارے وچ نہیں پے گیا۔ کافی دیر بعد، سال بعد تیرے متھے تے پسینہ تے تو ایک گھابرا ہویا تے آ رہی ہیں تے میں پوچھا کہ عبدالرحمان کتھے رہ گئی ہیں؟ تے تس آکھا کہ سونا میں آدھا حساب دیندا پیا۔ یارو جنہاں دا حساب انہاں دا کی حساب ہونا؟ جنہاں دا کھانا بھی حلال ہے، پینا بھی حلال ہے، جنہاں دے ہر اتباع اللہ اس دے رسول دے حکماں دے مطابق ساہ نکلے، انہاں دے کیا حساب ہونے؟ لیکن ساڈے واسطے حضرت عبدالرحمان بن عوف نے حضرت یا رسول اللہ وسلم ان دا کوئی بچان دا راہ بھی ہے؟ تے میرے لاج پار فرما کہ ہاں صدقہ تو خراب ہے۔ تے یارو جنہاں دے 100 اٹھ منافع دا آیا ہوئے، اتفاقاً ملک شام تو اسے دن ہے 100 اٹھ منافع دا آیا، باقی جڑا اصل مال ہو ہاں آج کے یا رسول اللہ علیہ وسلم کے آئے سارا کچھ جڑا 100 اٹھ دا مال ہے نا یہ میں اللہ دے نام صدقہ کیتا۔ آج کے یا رسول اللہ علیہ وسلم ہونا میں بچ جاتا؟ میرے محبوب فرمایا کہ نہیں، جو کچھ ہے نا یہ سارا اللہ دے نام تے بانٹ دے۔ یار کیسے اتباع کر دیا ہے، فوراً اٹھے تے دوڑ پے کہ جو کچھ گھر دے وچ لیا کے اللہ دے نبی دی بارگاہ پیش کر دینے ہیں غریباں یتیماں واسطے۔ اللہ نے جبرائیل نے فرمایا کہ جبرائیل جا، میرے محبوب نے فرمایا کہ عبدالرحمان واپس بلا لے۔ یار کیسے دیوانے آئے، کیسے یار آئے، کیسے انسان ہو بھی آئے نا تے کیسے یار فکر ہے آخرت دی کہ میں آخرت تو بچ جاواں، حساب تو بچ جاواں، دنیا جانے چلی جاوے۔ اج اسی آنے یار اتھے ویکھا جاتے، اسی آنے کیا انہوں نے نہیں پتا کیسے اللہ دے نبی دے یار ہیں سانوں تے یار جنہاں دنیا تے بشارتاں لبے جنتیاں، اے او یار ہے جنہاں نو اللہ دے نبی فرمایا کہ میرا یار جنتی ہے جو مرضی کرے۔ کیا انہوں نے یقین نہیں ہے فرمان مصطفیٰ تے؟ کیا انہوں نے یار جو مرضی کرو دا ایسے خوش نصیبہ جنہوں نے میرے محبوب فرمایا کہ جو مرضی کرو تی انہوں دا تقوی اتنا، ڈر اتنا، عمر جائے فرماندے پہ کاش میں کوئی پرندہ ہوندا، کاش میری ماں میں جمدی نہ، کاش میں ایک عام بندہ ہوندا جڑا زندہ رہندا دنیا گزاردا، مر جانا تے پیچھے نہ ہی کوئی نہیں لیندا۔ لیکن فرمایا کہ اللہ نے تو میں سارا کچھ دیتا ہے، بادشاہی بھی دیتی، دنیا سے چرچا بھی دیتا، اتنے خوف ہے۔ اللہ نے جبرائیل فرمایا کہ جبرائیل جا میرے محبوب نو آ کے واپس بلا لا، اینو یہ آکھو کہ کوئی آ جائے بوئے تے غریب ہے تو انہوں دتا کرے، کوئی بیادری دا رشتہ دار کوئی تنگ دست آ جائے تو انہوں دتا کرو، کوئی فقیر آ جائے انہوں دتا کرو، کوئی راہگیر جاندا پیا مجبور ہو جائے تو انہوں دتا کرو، ہاتھ نہ صدقہ کیتی رکھا کرو، اللہ مہربانی کر۔
اور جنہاں دی گارنٹی خود خدا دے حکم دے کہ محبوبہ نہ آئے تے کوئی کرے یار او ڈردے پے نے او روندے پے نے تے افسوس آج دے مسلمان تے یارو ان جنہاں نو جنت دی بشارتاں اللہ بھیجے او نہ بھی کچھ کر دے تے یقیناً جنہاں تے اللہ فرماندا رضی اللہ عنہ موارد عنہ کہ میں اللہ انہاں تے راضی ہو گئے میرے تے راضی ہے تے او اتنا ڈردے پے تے افسوس ساڈے مسلماناں تے اسی نماز دے نیڑے نہیں جاندے روزے دے نیڑے نہیں جاندے صدقے دیواں دے نیڑے نہیں جاندے تے جدوں آکھا جاوے نا کل ہی ایک جگہ تے بیان آ تے میں نماز دے بارے کہ یارو جیڑا بندہ تو ایس مہینے وچ بھی نماز نہ پڑھے خصوصاً 15 دی رات نو بھی مسیح تے نہ وڑے ادھی اگے ساڈے آ رہی ہے اس بندے دے نصیباں تے روئیے نے تو ہور کی کر سکنے ہیں کہ جیڑا 15 دی رات نو بھی اللہ دی بارگاہ وچ معافی مانگتے آدے گناہاں دی توبہ نہ کر لے اللہ نو راضی نہ کر لے اس گیا بعد نصیب کوئی ہو سکتا ہے کہ جنہاں نو اللہ شام تو لے تے فجر تک خود آواز دے میرا اللہ کہ بندے آ جا پہلے آسمان تے اللہ تعالیٰ دی ذات جس اس لاک ہے جس انداز وچ مالک چاہ سے پہلے آسمان تے تشریف فرماؤ سے جی اللہ دی شان ہے کیونکہ اللہ بابا اٹھن تو پاک جے اللہ سما تو پاک ہے اللہ جگہ تو پاک ہے اللہ کسی شے دا محتاج نہیں میرا اللہ ہر جگہ تے موجود ہے تے حدیث پاک ہے کہ پہلے آسمان تے جس طرح دی شان ہے شام تو لے تے یار فجر تک ہے میرا پیو میری ماں میرے رشتہ دار ہے ایک باری سدے نمازی مولوی نو سدے ایک باری دوئی باری سدے تری باری نمازی بھی آتے یار مولوی ایڈا ٹھوکا لا کہ جنہیں میری گل ہی نہیں سنی میں نے سمجھا ہی کچھ نہیں گھنی گل تو مسجد تو چیک دے سی بس لگا تھا نہیں تھا یار اتنا مولوی کہ میری نہیں سنی یار لمبردار آواز دے سی نہ سنیے کہ وہ یعنی ایڈی تے میرا اللہ شام تو لے دے ہی آتا مطلب فجر تک آوازاں دے وے تے بندہ شامی کھا تے سویں اوندا دتا ہوئی تک امام غزالی رحمۃ اللہ علیہ کو کسی نے سوال کیتا نا کہ حضرت کچھ تبلیغ فرما دیو کچھ نصیحت فرما دیو تے فرما کے بیلیا گناہ تو بچ جا گناہ تو تابہ ہو جا توبہ کر لے اکھنے کہ حضور جی نہ کر سکا تھا آپ نے پھر 5 چیزیں دسیاں فرمایا کہ جے گناہ تو نہ بچی نا تے اللہ دا دتا ہوا رزق کھانا بند کر دے اللہ جی رزق دے رہے نہ کھا آخر لگا حضور یہ تو نہیں ہو سکتا کہ مالک دیتا ہے فرمایا کہ پھر اللہ دی زمین تے نہ ٹور ہے حضور یہ بھی نہیں ہو سکتا کہ وہ ساری زمین اللہ دی ہے فرمایا کہ پھر اللہ دے سامان تھلو نکل جا حضور یہ کی بھی ہو سکتا ہے تے فرمایا کہ مڑ شرم کر ہے کھاندا ہوندا ہے پیندا ہوندا ہے اون دی زمین تے ٹرنا ہے تے مڑ نا فرمانیاں ہوندیاں کرنا کچھ حیا کر اے مسلمان کو جاپا بھی خیال کریے جی اندر گھر وچ نہیں آنا تو اندر اس رات کا دتو ہے تو نہ کھائیے کھاون تو سارے مولوی پتہ نہیں کتنا سارے پنڈ دان نہ کھاتے نے تو یہ سوتے کی نماز پڑھا دے سویں تو فجر دے پتہ لگے تو یار وہ بندے کیا ہیں تو یار وہ بھی تو بندے آئے نا اور میرے فرید 40 سال رات نو کود وچ وظیفہ فرما دے آئے تے صبح اٹھنا تے فجر دی نماز پڑھ کے گلی چ گزرنا نا تے لوگ کیونکہ درویشاں دی اللہ تعالیٰ صفتاں جڑے نو عام بندہ دل چ پا دیندے محبت ہے چھوٹا کیوں نہ ہوئے تے لوگ آندے کہ درویش جاندا پیا اللہ دا بندہ جاندا آپ سار رات یہ معافی منگدے اللہ مینوں لوگ چنگا آندے نے تے میرے جے تو بندہ ہی کوئی نہیں امام سرکار ابو حنیفہ سرکار رضی اللہ تعالیٰ نے آپ سرکار بازار میں جا رہے ہیں تے اگے کچھ لوگ بیٹھے آئے اپنے رنگے تے آکھن لگے یار آئے وہ بندہ جیڑا سار رات عبادت کرتا ہے آپ فرماندے کہ میں سنا نا کہ میری عادت نہیں ہے سار رات عبادت کرن دی کچھ آرام کردا سو اس بعد 40 سال کہ یار لوگ مینوں آندے کہ عبادت گزار تے میں ستا رہنا 40 سال عشاء دی نماز دا وضو فرمانا اسے وضو دے نال نماز فجر ادا فرماویں کہ یار لوگ مینوں آندے اے جے تے میں اے جے تے کدی آپا بھی سوچا کدی آپا بھی خیال کیتا کہ لوگ یار وہ وقت تھا کہ جدو مسلمانوں ویخ تے کافر کلمہ پڑھ جاندے ہیں غیر مسلم سانو ویخ تے رائے رائے سے آ جاندے ہیں غیر مسلمانوں حیا آ جاندہ مسلمانوں ویختے کہ یار بھی تو بندے نے آج ایسی مسلمان کے جے رہ گئے ہیں یار سانو ویختے وہ سارے تے اعتراض کرتے سارے تو انگلہ اٹھا دیا یار آئے مسلمان دا کام
تیرا پھر یہ اپنا کام نہیں آ راہ ویلی کا شکار ہونا اپنا کام نہیں آ اپنا کام تو سیدھا اہدنا الصراط المستقیم تے پھر اللہ نے علیہ سنو جماعت کرم کیتا کہ سارے نیک بنداں دا راہ جڑا ساڈے واسطے رکھ دیتا کہ تو غوث اعظم راہ تے چلی تاں بھی جنتی ہیں رفع یہ نے نماز سرکار پڑھ دیا اچھی امیر بھی آندیا تے فرما کہ ایویں بھی کری سیدھی راہ تے جاویں ان دے نال کل قیامت والے دن ہوسی جی ایں ہاتھ باندھتے کرے تو میرے فرید والی راہ تے ہوے گا اللہ نے سارے راہ تے چھڈا ہی کوئی نہیں یار تو مجبور ہوے نہ کھڑا ہو سکے تے بیٹھ نماز پڑھے تے امام مالک دا طریقہ تیرے تے آ جاتا اللہ نے کہنا انسان کہ امام مالک رحمۃ اللہ علیہ نے قرآن مخلوق ہے یا خالق دی ادا ہے اس مسئلے تے افسر کا فتویٰ دیتا تے بعد بادشاہ نے مار مار کے پیر بھی ہاتھ بھی سارے تے فرمایا کہ جی مجبور ہو جائے تو اس امام دا راہ پار لے سارے اللہ نے کتنے احسان کیتے نے تے میرے حسین اے تے دس کہ جے وضو نہ بھی راندا ہوئے نا تو سجدہ نہ چھڈے وہ وقت میری حسین ہے مٹی تے ہاتھ مارا تو یار مٹی لو لان ہو گئے جے چہرے مبارک ہاتھ پھیرا تو چہرے تو خون ہے تے سجدہ کیتا سجدہ لیا گیا تے خون ہے تے سانو مڑ بھی سبق دیتا اے میرے نانے دے امتیو کدھر ہے یہ نہ خیال کرا کہ سانو تو کنڈا وا جاوے تے نماز نہیں پڑھیندے سر نو پیڑ چل جاوے تے نماز نہیں پڑھیندے جے تھوڑی جی درد ہو جاوے تے نماز نہیں پڑھیندے کیوں جی پیڑ بڑی آئے اور میرے حسین نے بھی تو سانو دسا 72 وار ہونا ضربہ 72 جگہ تے زخم ہوویں تے مڑ بھی آخری سجدہ ہوئے تاکہ مولا تو راضی ہو جا علی اصغر بھی دیوے تے مولا تو راضی ہو جا علی اکبر بھی دیوے تے پوچھن مولا تو راضی ہو جا تے جدو آدھی جان دی واری آئی نا اللہ فرمایا کہ حسین ہن تو راضی ہے جنہوں نے اللہ فرماوے کہ حسین ہن تو راضی ہو جا سارا کچھ دیتا کہ مولا تو راضی ہو جا اے مولا نو راضی کرن انجے تے مولا سانو ایک رات دے میرے بندہ ایک رات نو عبادت کر میں اللہ راضی ہو جاتا ایسی ہے جے نکمے ہیں کہ اس رات بھی ایسے شام تو نہیں فجر تک فکر ہی نہیں ہونے اے پرسوں رات آ رہی ہے سوچ ہی نہیں ہونا میرے کریم آقا علیہ السلام 14 دا روزہ رکھا 15 دا رکھا 16 دا رکھا ساڈے واسطے میری اماں صدیقہ فرمان دے کہ اس رات میں کریم آقا علیہ السلام میرے گھر تشریف فرمان ادھی رات کا وقت ہویا تے جے میں بسترے تے ہاتھ مارا تے سرکار کوئی نہیں میں بیدار ہوئی اٹھی تے ویکھا بسترا خالی میں کریم آقا دے قدماں دے نشان قربان دے سونے تو پتھریلا علاقہ حاجی رات ویکھتے آئے نے کہ قدم میرا خیال ہے شاید کدھر مٹی ہو سی اتنے نہیں تو مٹی ہے ہی کہانی پورے عرب دے مٹی کا نہیں تو یار میری ماں صدیقہ نو میرے محبوب دے قدماں دے نشان کیڑے لبیا ہے حضرت ابو ہریرہ فرماندے کہ جدوں سانو کریم آقا نو لبھن دی لوڑ پیندی ہے نا کدے کدے تے سانو لبھنا نہیں پیندا اسی سرکار دے قدم مبارک دے نشان ویندے ویندے تے پہنچ جاندے تے کسے نے پوچھا کہ سر ابو ہریرہ قدم تو تے لگدے نہیں فرمایا کہ جتے کریم آقا دا قدم لگدا تے خوشبو جانتی نہیں آئی اسی اس خوشبو دے پیچھے پیچھے جا کے سونے نو لب لیندے تے اے قدم لگے ہوئے میرے محبوب دی اس رات نو جیڑی ماں میری لبدی جنت البقیع گئیاں تے سرکار سجدے وچ ایس گنہگار امت واسطے رو رہے جیڑی امت نو حیا نہیں آ جیڑی امت میرے نبی دی سنت رکھتے راضی نے جیڑی میرے نبی دی ایک ایک ادا 100 شہیداں دا درجہ ہے حسین دا درجہ شہیداں وچ ہے نا یہ جے 100 شہیداں دا درجہ اللہ نے ایک ایک سانو گنہگاراں نو دتا کہ تسی ایک میری سنت ادا کرو میرے نبی تے میری ماں ویکھا تے سرکار رو رہے تے اس گنہگار سے ماں واسطے بخش دعا کر رہے کافی دیر وینج رہی ہم سرکار خاموش ہو گئے تے میری ماں فرمان دے کہ اتنی دیر خاموشی اختیار کی کہ میرے دل خیال آئے کہ کدے روح تے پرواز نہیں کر میں انگوٹھے نو ہلایا تو سرکار زندہ ہے بیدار ہوئے میں دوڑ پئی اگے کے دوڑ سی جاندے سرکار پیچھے پیچھے آ رہے ہیں میں جا کے بسترے تے لمبی ہو گئی لمبی ہوتے بسترا منہ تے کر لیا تے میرے کریم آقا بھی آئے تے مینوں آواز دیتی تے میں خاموش ہو گئی اینج معلوم ہے جی ستی پئی ہیں تے سرکار نے سینے مبارک ہاتھ رکھا تے دھڑکن تیز ہے کیونکہ بندہ دوڑ تے آوے نا تے جی جو مرضی ہے کوشش کرے دل دھڑکنا تے مینوں فرمایا کہ عائشہ کتھے گئی ہیں میاں بیوی ہے نا تے آ کے سونا میں تو ستی پئی ہیں فرمایا کہ عائشہ تیرا سینہ دلا دستا کہ تو دوڑ تے آئی ہے
تے تیرے دل خیال ہے کہ کیا اللہ اور رسول تیرے جاتے کر سی؟ میری ماں نے کہ یہ رسول اللہ ہاں میرے دل خیال آیا کہ جن عورتوں نہ آتا ہے تے فرمایا کہ عائشہ میں ستا پیا سوں تے جبرائیل علیہ السلام آئے نے تے مینوں بیدار کر تے فرمایا کہ سونا آسمان والے ویکھو تے میں پوچھا جبرائیل خیر ہے؟ فرمایا کہ سونا چہرہ تو تک رو جن دے چہرے دے اللہ قسمہ اٹھاوے جن دے چہرے نو ویکھن واسطے اللہ فولی وجہ کا شطر المسجد الحرام کہ سونا سی ویندے پیا تہاڈا جن دے چہرے اللہ ویکھے سجدے کردے پے اللہ ویکھے رکوع کردے پے نو اللہ ویکھے سلام پھیردے نو اللہ ویکھے جے فاطمہ دے گھر ہوے تے اللہ ویکھے جے اما صدیقہ دے حجرے وچ ہوے تے اللہ ویکھے اس نے کیا کہنے یار فرمایا کہ سونا اتنا ویکھو سا ویکھا تے 8 دروازے جنت دے کھلے رحمت دے دروازے کھلے نے تے جبرائیل کو میں پوچھا جبرائیل ہے اور کہ سونا 15ویں شعبان ہے جو منگو گے اللہ عطا کرے گا آج جو منگو اللہ دا وعدہ ہے گنہگار جتنا ہے یارو زانی شرابی ڈاکو ماں باپ دا بنا فرمان قتل کرن والا ڈکیٹیاں کرن والا اس رات اللہ فرماندا بندیا توبہ کر لے تے میں تینوں اللہ میں معاف کر دے سا حالانکہ وہ بندے ڈاکو ڈکیٹی کردا مر جاوے تو جنازہ کوئی نہیں ماں باپ دا نا فرمان ہوئے تو فرمایا کہ نیک بندے حکم میں جنازہ نہ پڑے شرابی ہمیشہ شراب نو حلال جانا نہ مسلمان نہیں رہ جاندہ ڈکیٹی کردا ہویا بندے دا ایمان دور ہو جاندہ ہے بے ایمان ہو جاندہ اس ٹائم ہے کہ اللہ انہوں بھی فرماندہ کہ بندے آج مانگ لے میں اللہ دا کر دے تے فرمایا کہ عائشہ جب جبرائیل نے سوال کیتا نا کہ سونا منگو تے میں پوچھا جبرائیل آج منگا کہ یار تو اللہ کو آندا جاننا تین تو سارا علم ہوسی ایسے گنہگار امت واسطے جبرائیل نے سونا جی آج منگنا ہے نا اس امت دی بخشش دی دعا مانگنا کہ سونا تسی آج امت دی دعا مانگو اللہ قبول کرتے تے فرمایا کہ عائشہ میں تاں دے نظر بکی آیا اس رات نو قبرستان جانا تے نبی دی سنت جے جیڑا بندہ اس رات قبرستان جاوے گا نا تے اوتھے جا کے منگے گا بابی اللہ جی بات چلے جاؤ بابے ولی محمد رحمت اللہ چلے جاؤ جتھے بھی کوئی نزدیکی قبرستان ہے قبرستان چلے جاؤ نبی دی سنت جے پھر اوتھے منگو رو رو کے منگو میرا نبی رو رو کے منگدا رہیا یار جی نو خود خدا فرماندا کہ مانگ میں دیواں وہ نہ بھی روندے تے اللہ تے لیکن رو روتے اس امت واسطے کہ یا اللہ میرے گنہگار امت سے میری سیاکار امت سے مولا انہوں بخش دے تے امتیوں کو جنہ کچھ آپا بھی کریے اس رات اور کچھ نہ ہو سکے تیرے کھاؤ پیو بھی اللہ نے دیتا ہے نا ایک صحابی رسول آگے جنہوں نے میلے کچیلے کپڑے بھی آئے تے بال بھی بکھرے ہوئے حال بھی حال ہے تے میرے محبوب فرمایا کیا تیرے کو کچھ نہیں ہے کہ یسول اللہ کہ مینوں اللہ کا بڑا احسان ہے اللہ نے سواری بھی دیتی ہے بیوی بھی دیتی ہے رمن واسطے گھر بھی دیتا ہے تے مور فرمایا کہ اللہ کا ناشکرا کیوں ہے سونا کیوں فرمایا کہ جی اللہ نے نعمتاں دیتی ہیں تے آدھے اتنے وکھا بھی پھر آدھے اتنے محسوس بھی کرا کہ اللہ کی نعمتاں تیرے تو ہن ہے یارو جی اللہ نے کھان واسطے دیتا ہے نا تو کھاؤ منع نہیں ہے راج تے کھاؤ لیکن اس کا شکر ادا کر کم از کم بسم اللہ شریف تے پڑھتے کھا کم از کم ہاتھ انہاں تو دھوتے تے کھا جدو کھا لمی راج لمی ہو تو الحمدللہ تا پڑھے اللہ کا شکر ادا کرنا تے فرمایا کہ جیڑا بندہ اس رات 2 رکعت نماز نفل توبہ تے نصوح تے پڑھ لے آسان طریقہ 3 کل ہے نماز تسبیح یہ بھی میرے محبوب دی آدھے چاچے نو عطا نہیں نعمت فرمایا کہ ہر روز پڑھ نہیں 8ویں دے نہیں تو سال بعد ہے نہیں تو زندگی دی وچ ایک باری جیڑا نماز تسبیح پڑھ لے اللہ سارے گناہ پچھلے معاف کر دیتا ہے یار کم از کم اس رات آپ وہی پڑھ لئیے اور نہ ہو سکے تو کم از کم 2 نفل ہی پڑھ لئیے آسان طریقہ 3 کل پڑھ دے جاؤ جی آدھی ہو سورۃ قدر پڑھو پھر 3 کل پڑھو سورہ یاسین شریف جتنا قرآن آوے دعا اللہ تعالیٰ سنو مجھ توفیق عطا فرماوے تو اس رات توبہ کر لو کسی بھی جو بھی عیب ہے کیونکہ عیب چھپاونا اللہ دی ذات ہے جیڑا بندہ کسی دا عیب چھپانا اللہ انہیں نعمت کرتا ہے